عیسائیاں نے چیلنج قبول کر لیا۔ ہن پیغمبر نوں ضرورت پے گئی سچیاں دی، کیہناں دے مقابلے وچ؟ ہاں، جھوٹیاں دے مقابلے چ سچیاں دی لوڑ پئی۔ ہن بھریا مدینہ، سبحان اللہ، اعلیٰ توں اعلیٰ، افضل توں افضل، اچھے توں اچھے، غنی، سب کجھ، ایڈے مہربان، گھر وچ تیلا نہ چھڈن والے۔ مگر میں عرض کراں گا، جاؤ، شرق توں لے کے غرب تک ایسا بوہا تلاش کرو، مینوں دسو بھئی محمد مصطفیٰ نوں سچیاں دی لوڑ پئی ہے، اوہ ایس بوہے تے گیا ہے، ایس بوہے تے گیا ہے، ایس بوہے تے گیا ہے، ایس بی بی نوں کہیا ہے، ایس بی بی نوں کہیا ہے۔ پیغمبر نوں سچیاں دی لوڑ پئی، سدھا زہرا دے دروازے تے گیا۔ ایہدے وچ زندہ سدھا بتول دے دروازے۔ ایہدے وچ اک گل بہت پیاری عرض کرن والا، دعا دیو گے۔ ہر مولوی ذاکر مولا دا مداح خوان دسدا ہے، پیغمبر نے جدوں وی درِ اہل بیت تے جانا، جا کے پڑھنا انما یرید اللہ۔ مگر جد اج گیا نا، سچیاں دی ضرورت کوڑیاں دے مقابلے، اج پیغمبر نے جا کے انما نہیں پڑھیا نا، اج جا کے آیت پڑھی، بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور رحیم۔ پیغمبر نے زہرا دے ویہڑے چ قدم رکھیا، بی بی تعظیم تکریم، بسم اللہ، جی آیاں، حکم۔ بی بی نے عرض کیتا، کہن لگے، بابا اک بات فرماؤ گے؟ کہن لگے، پچھو۔ کہن لگے، اگے جد تسی تشریف لیاؤندے آہے، انما یرید اللہ پڑھدے، اج تسی آیت بدل کے پڑھی ہے۔ تے ایہہ تے آیت ہی بابا اوس ویلے پڑھی جاندی ہے، لفظ جے رہ گیا پھر میرا پڑھنا بے۔ ایہہ آیت اودوں پڑھی جاندی ہے جد کسے بندے دی کشتی نوں بھنور وچ کنارہ ہی نہ لبھے۔ سمجھ آئی ہے؟ ہاں۔ ساحل سہارا ہی نہ لبھے۔ پیغمبر نے قبلہ اپنی اکلوتی بیٹی دے سر تے رکھ کے نا دستِ شفقت۔ زندہ باد۔ مخدومہ نے عرض کیتا، کہن گے، بابا، اگے جناب پڑھدے سی انما یرید اللہ، اج تسی ایہدے متبادل پڑھیا ہے بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور رحیم۔ نال ہی بی بی نے کہیا بھئی ایہہ آیت اودوں پڑھی جاندی ہے جد کسے مسافر دی کشتی نوں ایڈے طوفان بھنور وچ ساحل کنارہ ہی نہ لبھے۔ پیغمبر نے بیٹی دے سر تے رکھ کے نا ہتھ، فرمایا، کہن گے، بیٹی تے سچ آکھیا ہے، تے تیرے بابے نے ایویں اس آیت نوں پڑھیا ہے؟ تیرے بابے نے پڑھیا ہی تیرے ویہڑے نوں کشتیِ نجات سمجھ کے پڑھیا۔ شاہ۔